قاتل ہے تھی دا قاتل بابے دا قاتل ہے
میں دعا منگوینا خدا جان دے جتنا دیر ہو گئی ہے بے نوا دے ذکر چروں دے بیٹھے ہو یہ تا جڑا اجڑ کے وال گئی ہیں نا مدینہ علی دیاں دھیاں عورتاں سین دی حالت دیکھ کے مدینہ دیاں وستیاں مستوراں اجڑیوں یا سینی دی حالت دیکھ کے اپنے گھر ون کے رومن آنا دے مرد پوچھ دیاں سیدہ دے ویڑے چو ہو کے آئے ہو کیڑی حالت ہے عورتاں رو کے دسینین کیا دساؤں نماز پڑھ دیاں ہی علی دیاں دھیاں رو دیاں خدا آ جان دائے جتنا توں تھکا بیٹھا ہے اتنا بہنا عبادت ہے صرف ایک یا دو وین میں کہ تیر رک گئن ابن سعد کہو تیر کیوں رکن وے ایک ملون ٹبے تے چڑھ کے آدھے دور کھڑو کے حکم دینا یا کے دیکھتا صحیح ہون تا دھی ملن آ گئی اس بی بی ہائے قبول کری بس ہو گئی میرے اسے دی مکر کبلا مولا جان دے قدیمی ادداری و مولا دے مدہ خانی ابن سعد کہ تیر مارو میں تا نہیں آکھیا تیر روکو انہا تیر کا مہنک پائیں امام حسین نے اولے اولے دھی ابائے چلکا بنا شروع کی دی دھی کو مسافر جھولی دلا کے ریا روندا بن وچ دھی کو لکا کے دھی کو مسافر ایک یلو سبب بے بڑھنا جی میں تا سمجھے تھکے بیٹھے ہو جی نوکرا دھی کو مسافر لیکن میں چاہنا ایک واری اس سارے آن دی ہنجوان دی تسبیح ٹر پوے دے دعا منگو دعا منگو مولا جان دے تو سارے سارا دی میں دے داریاں مجالس بھرپور عزداری ہوندی رہی ہے کوئی قصاری نہیں کوئی گلہ ہی نہیں یہ تقاضا ہے بشریت لیکن آپ دسو نیاز واسطے حاج صاحب نیاز واسطے خیرات واسطے قبلہ حیوان جو ذبح پہ کرنے ہونے ہیں نا او سلے چھوٹے بالاں کو اوپر کرو کیوں اے رات نکل دی نہ دیکھیں جاندار کو حیوان کو تڑپ دائی نہ دیکھیں جی ذبیحہ جانور کو اے تڑپ دائی نہ دیکھیں اللہ دارش کی وے کھڑا ریا شمر پسے گردن غریب حسین دے تسے گالتے ضرب مارے خنجر جو چاوے آ خنجر دے نال امام حسین دے تسے گل دی رات سین دے چہرے تیاویا نکے نکے ہتھا نال بابے دی رات صفا کر کے آ دیا ہی نمار میڈا نمازی بابائے ہووے لدار ہے نکڑے بہو نیڑے کھڑ کے دیتھا بابا کسدا تسے گل دی رات وے چہریا برکا پسدا بہو ہو گئی حصے دی مک جی کی بلا سرکا میں نو کرن کی بلا بہو نیڑے کھڑ کے دیتا بابا کسدا تسے گل دی رت ویچ ریا بری کا پسدا آئے ہو بہو نیڑے کھڑ کے دیتا بابا کسدا تسے گل دی رت ویچ ریا بری کا پسدا بابے دی تسدا منظر بھولی نہیں بلا بانگ سنے دبیائی بابے کو ملی ہے بابے کو سارے بولو بابے کو ملی ہے کربل دی مقتل اتے جی کو ملی ہے پل پل دی مقتل تیرہ دمی وچ جن بابا لکیا بابا رکیا پتھرا دے میں وچ اوے تھی
ਆਵੇ ਨਾ ਸੈਦ ਤੋਂ ਰਸੀਆਂ ਵਾਲੇ ਹੱਥਾਂ ਤੇ ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਜਦਾਂ ਘਰ ਨਮਾਜ਼ ਵਾਸਤੇ ਜਾ ਨਮਾਜ਼ ਵਿਛੇ ਨਹੀਂ ਜਾਏ ਨਮਾਜ਼ ਜੋ ਘਰ ਵਿਛੇ ਨਹੀਂ ਕੋਈ ਮਾਸੂਮ ਬੱਚਾ ਹੋਵੇ ਭਾਵੇਂ ਧੀ ਹੋਵੇ ਭਾਵੇਂ ਪੁੱਤਰ ਜਾ ਨਮਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਆ ਕੇ ਬਹਿ ਨਹੀਂ ਵੰਦੇ ਕੀ ਬਹਿ ਨਹੀਂ ਵੰਦਣਾ سرکار امام حسین علیہ السلام نافلہ نماز گھر نماز پہ ادا فرمائیں سین معصومہ باب دے نال باب سرکار امام حسین نماز دے بعد جدن قرآن دی تلاوت واسطے یا این کیوں نہ آکھاں قرآن امام حسین دی زیارت واسطے آمادہ ہویا نا بی بی آدی آئی بابا اے قرآن میں چا باواں چھوٹی جائیں جھولی بناوے پاک سین مولا فرما میں نہ چاہ بے میرے بچڑا پاک سین حتہ تے قرآن چاہویا مسے وطن آلیون علاقہ جو ہے مسے میں پی آدھا امام حسین علیہ السلام دو آیتان دی تلاوت فرما میں نہ دو آیتان پڑھن تے کتنا وقت لگ دے دو آیتان دی تلاوت مسے فرما میں نہ سین مسومہ فرما دی بابا میرے ہاتھ تھک گئے دھی دے آتے چو قرآن گن کے گسلیاں تے بوسے دے کے فرمے دین قرآن دا وزانی نہ چاہ سکتی رسیاں کیوے پیسے نکیاں نکیاں بھائی بابا دے گالج پا کے آ دیا بابا دے سوتا صحیح ہے رسانا دے کئے کوئن میں آکھے زندان شام چو بابا دا سارا ایس وین کر کے آ دیا بابا کی کھال گڑڑی تھی گئی ایک وین بیا ایک وین بیا ممکنے جیتا توجہ چا کیتی دے انہیں جھک نمہ وین پڑھ سانچا جتھا جتھا غدار بیٹھے ہو خدا جان دے بی بی وین کیتا ہے نگری حلی شام دی کچھ روایت ہوں دن ڈوڈو سترہ دیا او میں صدقے تھی وہاں سال جو دھیاں علی دیاں مہمان رہ گئی ہیں زندان شام دے پچھلے پاس اگلی آئی لوگ گزر دیا ایک نہیں نا زندان شام دے دیوار دے نالوں کوئی مریض گزر رہا مدد دا دیوار دا آسرا گھندا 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 جدہ گھر گئے نا صحتیاب ہو گیا گھر دے وینیاں تائیں صحت اس دے گھر آلیاں پوچھے تو مدد دا مریض ہمیں یہ اچانک صحت یاب کیوں کہ اور کوئی پتہ نہیں زندان علی گلی چ گزریا اچھا حد مک گئی کوئی بہو غریب ہو ویا زندان دی دیوار دی چھانچ بہ ونیا کچھ عرصے دے بعد رزق جتنا وسعت برکت لوگوں کو پتہ لگ گیا دیوار چ کچھ ہے مولا سجاد کول کٹھے ہو کے آ گئے سجاد مولا این دیوار چ کوئی کرامت ہے او میں صدقے میں آکھے سجاد مولا انہاں تے آکھے شام دا کہہ دی زبان کو طاقت نہیں نا او میں صدقے تھی ماں رت رومن والے دی رت ودی ہے فرمینن دیوار چ کوئی کرامت نہیں این دے اولے تے علی دی دھی دا مصلی اکبر دی ماں بیٹھ دے تے کو کیا لگدا ہے این زندان شام دی کیڑی کیڑی گل سناواں جنیاں دیواراں اپنی ذات قائم اج بھی تک کچھ شواہد مل ویسے بی بی آدی ہے بابا بابا میں کو گھوڑی نال بھجے دے رہے کہیں آکھائے آکھیا کہے وطنہ تے جدا سین کو پاک اممہ چاہی کھڑی ہویا نا امام حسین فرمیندے نا میں چاہاں اجا امام حسین چاہی کھڑے ہونے ہیں مولا سجاد آ دیا نا میں چاہا امام سجاد چاہی کھڑے ہونے ہیں علی اکبر آنے ہیں نا میں چاہا اجا علی اکبر چاہی کھڑا ہوں دا مولا باز دے ہوں علی آتھ ہیں فرمین نا نا کر چاہوے اتنے ہاتھ جہاں دے انتظار اچ رہ دے آئین رو منا لے ہو آدھی پیے بابا میں کو گھوڑیاں نال بھجایا رے میں تو کلے اٹھتے بلایا نے ہوئے زدار
سفراں تو وطن تے آوے آوے میں کو آوے آوے میں ڈاڑا تھکایا میرے گل وچ بھائی پا مسوما میرا تھکیڑا لاوے بابا تواڈی چھالی چھا لیا ایم تو سمے کو ہاں نہ لا کے پہشانی چم کے پوچھ دے آوے میں کہندا بابا بی بی آدیا وطن تے تسا پوچھ دے آوے میں جواب دے دیا ایم بی بی آدیا بابا آج زندان وچ دی پوچھ دی ائی میں کو دسا میں کہندی تھی امام حسین دے دس لب لین تو امام حسین دی تھی بی بی آدیا میں امام حسین دی تھی لیکن بابا میں کوئی او دکھ کھا گیا ہے باغی دی تھی ہے کہیں وچ کنیزی تے منگیا مہکو باغی توجہ ہوے توجہ کہیں وچ کنیزی تے منگیا مہکو توجہ ہٹ گئی ہے ایندی تھوڑ جی کو گھٹاؤ بھجن بس ان کو لب سمجھ آویں میں کہ زندان شام دی چھت کوئی نہیں میں کہتا دو سترہ ایک منفرد جی روایت قبلہ سنے نا اسے تے شاید میں دعا چا منگاواں یا ایک وین بیا پڑا او میں صدقے تھی وا امیر المومنین دے حرم دے نال کتب خانہ ہے بہت بڑا حرم دے وچ سرکار امیر کائنات دا اندے وچ کوئی نادر و نایاب کتاباں موجود ہیں میں تے مولوی قمر نجفی ون کی اس کچھ وقت گزرے نہیں ہیں جدا ہووے وقت خدا جان دے دو ستنا دی روایت نہیں کوئی عجیب روایت سارے جان دے ہونا چھت کوئی نہ زندان شام دی پرندے گزر دے ان بی بی پوچھ دی ہے ان روایت چ لکھا ہے بھی کچھ پکھی اتنا خوبصورت ہوندے ہیں جڑے دیوار شام تے زندان دی دیوار تے آ کے بہ ویندے ہیں روندا ہویا کوئی معصوم بچہ ہوے نا اون دے سامنے پکھی چ رکھو کوئی بھی پرندہ آ ونجے اون دا دل بہل ویندا ہے روایت چ اے جملے دو سطراں دے درجن کچھ پرندے اتنا خوبصورت ہوندے ہیں کہ او دیوار تے آ کے بہندے ہیں اہل شام دیکھ دیکھ کے پرندیاں کو آدھیاں اے اتھوں دیتا نہیں کتاب والے لکھے او پرندے در اصل اللہ دے ملائکہ ہن او این واسطے آبانیاں متا دھی حسین دی لحظہ چپ کرے تے سین رو کیا دیئی جائیں تو اکو بھیجائے اکو آکھو باب دے بغیر نہیں نہیں بھدی او زندان اچ دے پرندیاں کو زندان اچ دیکھ پرندیاں مکے نہ پیاں تو تھک کے بیٹھے ہو ہک دا ایک وین بیا زندان اچ دیکھ پرندیاں کو معصوما ہی فرمیندی تو سا ہو آزاد میں کہہ دینا زندان اچ دیکھ پرندیاں کو سلام
وچ کٹی داریا تے بھیڑی دے داریا سلام سر تے دے ہاتھ دعا دے بلند موجزہ دے لٹی ہوئی سیدہ میں اگلا بین پڑھتا تے ہے دی صدا جانے سلام سر تے جڑا زلفاں تو چوی داریا تے بھیڑی دے دیاریا سلام سر تے جڑا زلفاں تو چوی شمر کو آنکھ دربار تو باہر ونجے
یزید دے او کیوں رت رومن لا دے شمر سامنے ہوے تا میرے نال ہی نہیں بھلے دی اے شمر تو اتنا ڈردی اے میریاں زنجیراں دے پچھو لکدی رہ ویندی شمر دربار دے باہر لگا گیا سین قریب آ کھڑی ای ملون آکھے حسین دی دیئے بی بی فرمایا بابا بہوں پیار کریں دا ہوئی سفرہ تے جو ونیاں کوئی شائع گینا ویا بی بی فرمین دی ہاں کھجوراں میں کو بڑیاں پسند دے اے لائین آدھے میں کھجوراں نے وکھا سیں بی بی رت رو منا لے دو رٹھے فرمین دینا کر جوڑ اور روانا لے حسین مسومہ کیتی ہے وال ہویا کہ کہیں ظالم کو اشارہ کیتا ہے کوئی تشتا ہے جہن دے ہوتے رمالا اللہ جان دے آدھے رج کے کھجو رکھا رسیاں لے ہتھا نال دھی رمال اٹھایا ہے تا کھجو را نہیں بابے دا کٹویا سار تیمہ کھائے چھپا کے تشید دیوچ پیو دا سر مسوم آکو ہائے یتیم آکو جیڑا کھجوران دے دھوکے تے پیش ہو داریا ایتے بھینی دے جاریا سلام و سر کبلا منگاؤں چا دعا اچھا خدا جان دے اے ہو گئی کافی بند اتھائیں اے کوئی وکھری خیرات ہے اتھائیں میں دعا منگوینا پیا تواریاں زہمتاں تمام لیکن پتہ نہیں اج سارے دین دے وچ کہیں اون یتیم دا وین پڑھیا یا کوئی نہ جے کو ماں اوکھا پلے دی رہیے ہر سین اپنے حصے دی مکان آکے جھلیں دی جو ہے ماں امیر قاسم دی آستے متا بیٹھی ہوئے متا کوئی میرے قاسم دا ہی وین پڑھدا ہوئے اتھا ہی ختم بھئی خدا جان دا اتھا ہی ختم کوئی ایک انداز نہیں خیرات دا ماتمی ہمیشہ آدن ماتم کراؤ گری آلے آدن سے دو وین پڑھو تاریخ آہدی اے جدا حسان دا چاند پامال تھیا وہ ججیدہ تاریخ دعا دے حق بلند دعا دے حق بلند آخری لفظ بھئی پامال تھیا وہ ججیدہ گھوڑے بدن نفیس ہوتے آ جدا گھوڑے بدن نفیس ہوتے جتے امات بھجا ججیدہ تاریخ کہتا پیا ہاں دعا دے بلند کر ہاتھ دعا دے بلند کر شالا پاک وارز دا ظہور ہوئے تاریخ آدھی ہے جدا حسان دا چند اے حضرات دی آخر جملا لطیا وہ ججیدہ صحبہ کی ہن آئی دے چہرے دے جدا برک تو برک جدا تھا اے حیل صحبہ کی ہن آئی دے چہرے آخری لفظ جہانے بی بی آدھی این لوریاں
دیکھو مسلے تے امام حسین بوسے دے کیا دے میرا اللہ اے کوئی رسیاں دے نا دے آتین میرا اللہ امام حسین دے آخری سجدے دے واسطائی ہونو لج پال دے ظہور کوئی تاخیر نہ ہوئے جڑا پردے گئے بچ رت بیٹھا روندا ہے میرا اللہ امام حسین دے آخری سجدے دے واسطائی اے خرچ تمام عبادت عظمت شمار فرما اللہ جاندا ہے ہر کوئی پیا وسدا ہے اجڑ گئیاں نی علی دیاں دھیاں میرا اللہ پاک ویڑا وسے جیندی تانگ دے وچ علی دیاں دھیاں روندیاں دنیا تو ٹر گئیاں نو بچڑے کو سہرے پاویں اللہم متوجہ زیارت السلام علیکم یا نبی اللہ